حاضرین دے شرعی حجات قبول فرما میرا اللہ ایام میرے مالک دے آدم آل محمد مولا دے میرا اللہ امام سجاد علیہ السلام دی عزت صدقہ بھائی سکلین نو شفاء کلی عطا فرما تسی جتنے ذکر دے صاحبان اچ بیٹھے ہو اور علیل ہو مالک تھونو شفاء عنایت فرماوے مالک اللہ بروز معاشر سارے پاک رسول دی صدیقہ بیٹی دی شفاعت نصیب فرما لکھاں تے کروڑاں دعاواں دی کو دعائے ہن ضرور آمین چاکھیا جے میرا اللہ تیری بارگاہ چ دعائے ساڈے ہادی برحق دا جل تو پہلے ظہور فرما جتنا تما لالچ غرض ہے آل محمد دے نال اتنی بلند صلوات صلوات اور صلاة اگر با جماعتوں کے پڑھی جائے تو چوکھا ثواب ہے سارے پڑھو بلند آواز نال اللہم صلی اللہ محمد آل محمد نعرہ تکبیر کم از کم شیعہ سن وحدن جس دی توحید بلند ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت اللہ دی کائنات دا سب تو سونا نام بولو نعرہ رسالت مل کے بولو نعرہ حیدری سونا نام بولو نعرہ حیدری حسینیت یزیدیت محمد و آل محمد دے ہر دشمن تلانت پاک سیدات دشمن تلانت درود ایڈا سونا کر کے پڑھو درود دی وارث بی بی راضی ہو جائے اللہم صلی اللہ محمد توجہ اور اجازت و گل شروع کریے میں جناب دا ایک لمحہ ہی ضائع نہیں کرنا میرا دل لے میں ایک صحابی دی عزت پڑھا کیونکہ اعتراض ہوندہ ہے بھی شیعہ مجلس تو شیعہ ممبر تو صحابہ دی عزت نہیں پڑھی جاندی اگر جناب میرے نال تعاون فرماون تو میں ایک صحابی دا ذکر کرنا چاہنا میں یہ تو بالکل نہیں یاد بھی تھونو سارا سال نشہ رہے گا ہاں البتہ اگلی مجلس تک جان تک تھونو پتر دی گل یاد رہے گی خندہ پیشانی نال سننا ہے ٹینشن فری ہو کے سننا ہے بالکل نہ شیعہ چہرہ بنا کے مجلس وچ بہنے توجہ ہے شیعہ چہرہ میں رائے ونڈ دے ممبر تو کئی بار دس چکا بھی میرے چھویں بادشاہ تو پوچھا کہ مولا تھوڑے شیعہ دی نشانی کیا ہے سرکار فرمایا انہا شیعتنا یفرحون بفرحنا جیڑا ساڑا شیعہ ہوئے گا اس دی پہلی نشانی یہ ہے جدو ساڑی فضیلت پڑی جا رہی ہوئے گی اس دا چہرہ ہی میں ہوئے گا جی میں چیتر دے موسم وچ گلاب دا پھول ہوں کیا کہنے دوڑے بس چہرے ہیں تے داد بے شک نہ دے ویا جے داد دا تقاضا ہی کوئی نہیں تھوڑے نال رائے منٹ تو اتنی داد لے لئیے داد دا کوئی تقاضا نہیں صرف تھوڑے چہرے ہیں تے ولایت لکھی نظر آوے تھوڑے چہرے نا بالکل حشاش بشاش بھائی وکار بالکل ایک جتنا بھی میں پڑھنا ہے 5 منٹ پڑھا 10 منٹ پڑھا 1 گھنٹہ 10-15 منٹ پڑھا وہ جتنا بھی پڑھانا وہ تسی بارگاہ دے اندر رہنا ہے توجہ ہے جناب دی جی مہربانی جی تھوڑی ایک صحابی دی عزت پڑھنے ہیں چلو قریب تو میں اس بادشاہ دے تعارف کرا دے ماں تو الجھنے چنا پھسا کے رکھاں تو انہوں جلدی دے نال دا سامی کنوں پڑھنا چاہ رہے ہیں ایڈی نیت پسند آئی ہے حسنین انہوں نانا دے ہیں میرا دل ہے جو میں پڑھا حالے بھی گل کھلی نہیں بھی میں کی پڑھنا چاہ رہے ہیں میرا دل ہے چلو میں ابتدا دے ویچی جملہ ایڈا خوبصورت آکھا میں اور کوئی علاقہ ہوندہ تے 5-7 منٹ دے بعد آکھنا لیکن تسی ہماتن گوش ہو ہر بندہ سنن دے موڑے چے باویں کھڑے تے باویں بیٹھے ہر بندہ مینوں ہی ویکھ رہے اور ذکر دے صاحبان چے میں ابتدا دے ویچی چلو اے جملہ آکھ دے ماں میں اس صحابی دی عزت پڑھنا چاہ رہے ہیں جیڑا بطول دی دہلیز تے داڑی نور نال بھر لیندہ جیڑا ہاتھ ایڈی آسان گلت بھی وکار سونے نہیں چاہ سکے تھوڑے ہتھاں دی خیر ہوئے یار ماتمی ہاتھ چاہیا کرو ذکر دے وچ بے کے ہاتھ چاہیا کرو جی بسم اللہ کریں کیا کہنے
बहुत शुक्रिया जी जी, लख बार सुभान अल्लाह, क्या कहते हैं। उस सहाबी दी इज्जत पढ़ना चाह रहे हैं। बिस्मिल्लाह जी, बहुत शुक्रिया जी। जेड़ा अपनी दाढ़ी, बिस्मिल्लाह जी, आओ बिस्मिल्लाह, आओ बिस्मिल्लाह। फिदा भई है ने ताया ने, अच्छा माशाल्लाह, बिस्मिल्लाह जी। अल्लाह शनास भाई दियाँ कुछ परेशानियां ने दूर करे, मालिक सब दियाँ दूर करे जी परेशानियां। तवज्जो है जी। उस सहाबी दी इज्जत पढ़ना चाह रहे हैं जेड़ा अपनी दाढ़ी दूं बतूल दी दहलीज ते नूर नल भरदा। अच्छा चलो, जेड़ा खूबसूरत माहौल बन गया तो मैं अज इंदा आमना पढ़ना है भी ये आया किवें ते आया कित्थों। तवज्जो है जी। मैनू तुसी वेदे रहना है, बस ये तवज्जो करनी है। मैं दाद का तकाजा नहीं कर रहा, सिर्फ तवज्जो मंग रहे हैं अज थोड़े तो। वो न्याज़े हुसैन की रखोगे, मुकालमा जहा बनता पे। किबला साहब ने भी दुआ दी है भाई, सकलैन भी छेड़खानी चलो शुरू कर दी है। वाजिब नमाज पढ़दा हर रसूल पिछे, वाजिब नमाज पढ़दा हर रसूल पिछे। सारे बंदे तस्बीह पढ़ते हैं, ताकीबात पढ़ते हैं, ये वाजिब पढ़ के तो सीधा बतूल दी दहलीज ते आके सजदा शुक्र करदा। नहीं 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 नहीं, दाद बड़ी है लेकिन रह विंड थोड़ी है। दाद उंज बड़ी है। बिस्मिल्लाह। मैं हुने बहुत शुक्रिया जी, जेड़े नमाजी चेहरे मेरे सामने बैठे जे। ए जुमले नू खोलना नहीं, इनू समझना तुसी है। जेड़ी मैं गल की मैं कि भाई वाजिब पढ़दा रसूल पिछे, सजदा शुक्र करदा बतूल दी दहलीज ते। हुण मैं वो 3-4 जुमले ने जेड़े आम बोले जांदे ने, वो भी आना ते फिर एक अपने कोलों जुमला आना जी। बाकाज़ादी दी दहलीज ते झाड़ू देंदा, ये आम जुमला बोलिया जाता है। मैं इब्तदा दे विच आख्या भी नूर नल दाढ़ी भरदा। ठीक है जी। हुण लुत्फ लवया जे ते सिर न मारिया जे न्याज़े हुसैन, ऐसे जुमले की दाद दिया जे फिर तुहानू छुट्टी है। वाजिब नमाज पढ़दा सजदा शुक्र होंदा है इंज करके। इंज ही होंदे ना सजदा शुक्र। ते जे दाढ़ी होवे ते झाड़ू देवना होवे। आए हाय, मैं आख्या सी बंद करे जुमले ते, वो फिर भी इंज ही देवना पैंदा ना जी। ए जनाब और एडा लतीफ़ आदमी आ जनाब सलेमान भी, नमाज पढ़ के ना सारे बंदे तस्बीह पढ़ना। ये नमाज दा सलाम फिरन दे फौरन बाद पहला काम ये करदा भी जंप मार के अली दा चेहरा वेदा। अली बादशाह दा चेहरा वेदा। एक दिन जंप मारन लगा तो पिछों एक बंदे ने ना पिछली साफ तो बैठे फड़ लिया। उन्हें आख्या मेहरबानी, उन्हें आख्या तस्बीह पढ़िया कर, दुआ पढ़िया कर, नमाज मुकदी है तो जंप मार के अली दे कोल बह जाना है। वेख के कहने लगा भाईजान तुसी नाराज ना होया करो, मैं अली दे सामने वाजिब नमाज दे बाद जंप मार के चेहरा इस वास्ते वे ना जे मैनू वेख के अली मुस्कुरा देवे मेरी कबूल हो जाती है। सदके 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 है राय विंड दा मैं यार सदके जावा। क्या कहने थोड़ा जी जी चाचा जी जी सदके जावा। आहा बुजुर्गों का जवाब दे सारे बोले हैदरी। बहुत शुक्रिया बहुत शुक्रिया। अली मैनू वेख के मुस्कुरा दे मैनू मेरी कबूल हो जाती है। क्या बात है। जदों मदैन दे विच इस हुकूमत की तो दुनिया छड़ी आई, उदों 650 साल का जवान आई। 650 साल का जवान आई। 24 साल का हा जदों हजरत ईसा नू अल्लाह सलीब तो चौथे आसमान ते उठा लिया। की बनया मैं आख्या भी 24 साल का किबला जदों हजरत ईसा अलैहिस्सलाम नू अल्लाह सलीब तो और जेड़े 12 अहवारी हैं ना हजरत ईसा अलैहिस्सलाम दे उन्हां चों एक सलेमान आई। तवज्जो करे जे तवज्जो अज थोड़ी जी तवज्जो करे जे एक जनाबे सलेमान आई। सारे अहवारी चले जाते हैं तो सलेमान उस जगह ते रहिंदा जिथे जनाबे ईसा रहिंदे हैं।
رات دا ویلا ہویا تے حضرت عیسیٰ آکھنا بھی اس دا نا سلیمان ادو نہیں، اس دا جڑا پہلا نا ہے وہ ہے روزبا. کیا نا آئی جی؟ روزبا. سلیمان دا پہلا نا آئی. دسنے ابھی سلیمان کدو بنے ہیں؟ جی دسنے ابھی یہ نا رکھیا کدوں گے؟ تھوڑا جا تامن کرو 5-7 منٹ تک میں آنا بھی اے سلیمان انہوں پکاریا کدوں گیا. پہلا نا ہے روزبا. جدو حضرت عیسیٰ دے نال راندے ہیں تے حضرت عیسیٰ رات دا کو ویلا ہویا تے سرکار عیسیٰ کہنا بھی تو سون جا. اے سوندا نہیں پر سوندا بن جاندہ. صرف 3 منٹ میں نو ادھارے دیو آپ دی جڑی سماعت ہے نا. 3 منٹ نیاز حسین کسے دا چھوٹا ویراں کسے دا وڈا ویراں کسے دا پتراں اے دیکھو ہاتھ بنی کھڑا. 3 منٹ آپ دی نا سماعت میں نو دیو اور میں تھوڑے نال ممبر تے ہاتھ رکھ کے وعدہ پہ کرنا میں تھونوں ولایت سمیت واپس کرانگا. انہیں نا ولایت سمیت تھونوں واپس ہو جائے گی. سوندا نہیں تو سوندا بن جاندہ. جدوں جناب عیسیٰ محسوس کرنا نا بھی کافی دیر ہو گئی ہے تے گلے چ کپڑا پانا. میں ذمہ دار ہاں جی شیعہ کتاباں دا ذمہ دار ہاں. گلے چ کپڑا پانا حضرت عیسیٰ نے تے مناجات کرنی یا اللہ میرا فلانا کام نہیں پہ ہوندا کر تینوں محمد دا واسطہ. میرا اللہ جڑا ہاتھ نہیں اٹھ سکیا وہ اج دے دن میں کی آکھ سکنا میری مشکل آسان کر تینوں علی دا واسطہ. میری مشکل آسان کر تینوں اس دی بیٹی دا واسطہ. میری مشکل آسان کر تینوں محمد اور علی دے مشترکہ دوواں پتراں دا واسطہ. سلیمان کن لا کے سندا رہندا. سوندا نہیں نا سندا رہندا. جدوں یہودیاں صلیب تے چڑھایا سارے آہواری ٹر گئے صلیب دے تھلے کھڑا. عیسیٰ کیا تجھا آکھن لگے ایک شرط جاواں گا او جنہ دے رات نو واسطے دینے دعا کرو نہ نو مل کے مرا. آہا کیا بات ہے رائے ونڈ تیری مٹی نو سلام ہے. صدقے جاواں سوالیہ نشان لگن حیدری. میں او گل ممبر تے سوچن بھی حرام سمجھنا جندہ میرے کل پروف نہ ہوئے. کرنی تو بڑی دور دی گل ہے. انہوں نے ویک کے مرا جنہ دے واسطے دینا ہے. صلیب تے مسکراہٹ آئی نہ ہی مسکراہٹ آلے نہیں یار. صلیب تے قبلہ مسکراہٹ آئی. سچی ماں دا پتراں وعدہ پہ کردہ مل کے مرسے. جدو تو انہوں نے اچھا چل نہیں ناظم کی کیتا ہی چلو خطابت دے وچ تے دو خوبصورتی غلام حسین ہو ہی نہیں سکتی جیڑی میں پیش کرن لگا. سلیمان نے آکھیا انہوں نے ویک کے مرا. عیسیٰ کہ میں سچی ماں دا پتر وعدہ پہ کرنا تو مل لیں گا تے جیڑا انہوں دا ہو کے مل جائے وہ مرن نہیں دیں دے. ہائے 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 آہا صدقے جیڑا انہوں دا ہو کے مل جائے وہ مرن ہی نہیں دیں دے. تسی ذہن چاہیے ہی سوچنا ہے بھی میں حسنین اور سکلین اور وقار اور تو 80,000 لینا ہے آج پھر چنگا سنو گے. میں ہوں بھویں کچھ دے کے ٹور جا تسی یہی سوچنا بھی انہیں 80 لینا ہے. توجہ ہے ذکر پسند بنو ذکر پسند. اور مولا دی قسم ہے میری کروڑ دفعہ مجال ہون رہ وینڈ نو میں دساں بھی ذاکری کی ہوندی ہے. میری کروڑ دفعہ مجال چھٹ دیو اور تسیں بڑے عادل لوگ میں مننا اس گل نو انتہائی عدل پسند بندے جے میرٹ تے بولن والے لوگ جے تے چھٹ دیو او نہیں آئے تیو نہیں آئے تیو نہیں آئے. ستاروں سے پرے جہاں اور بھی ہیں. مینو وے دے رویا جی کو گلیں ایک دو کرنے ہیں تھوڑے نال جی. میں کوشش کر رہے ہیں بھی اس ہستیاں دی کمی تو پوری نہیں ہو سکتی جیڑیاں نہیں آئیاں لیکن انہوں دی کچھ جناب نو خوشبو آندی رہے. اے میرا گھر ہے میں بانی ہے اس خمسے دا. اے میرے سارے ویر نے انہاں نال مولا دی قسم ممبر تے کھلوتا ہے انہاں نال میرا ویراں لا پیار ہے ذاکراں لا انہاں نال میری کوئی گل نہیں. اے میرا آپ دا گھر ہے. اور رائے ونڈ دا کوئی بندہ میں نو اٹھ کے آکھے جا بھی ناظم نو فلانے دے نسی مجلس دا کھے تے انہیں ساڑھے نال کوئی تقاضا کیتا ہے. میں نو صرف پڑھن دا شوق ہے نا پیدا کرن دا نہیں.
ان دی ایک وجہ ہے بھی مولا علی بادشاہ کو ایک بندہ آیا تو انہیں کہ یا علی میں نا تھوڑے جے پیسے چاہیے دن تو پیسے کوئی نہیں میرے کو سرکار فرمایا کتنے کے چاہیے دی انہیں کہ جی واہ سارے چاہیے دن سرکار فرمایا دے تو دیندہ پر میں طلاق دے بیٹھا یار توجہ کرو کوئی بندہ ثابت بزرگوں کرے بھی کدی کسے منگے ہوئے تے علی بادشاہ جے بھی چو کٹ کے آکھیا ووراں اے لے انہیں کہ جی مکروز ہاں سرکار فرمایا چینج کر گلیے چ جا تھوڑی جی مٹی ہٹا تھلو پتھر نکلے گا وہ پتھر نو سجے ہاتھ رکھ کے نا انہوں آکھیں یا علی مدد وہ ٹر گیا انہیں پتھر چاہیا تو پتھر نو ایک کے آکھن لگا یقین نال مینو مالک پیا دیان بھی تینو آکھاں یا علی مدد او مسکرا کے گولڈن ہو کے ادا اللہ علی مدد گولڈن ہو کے پتھر سونا بن گیا سونا بن گیا جی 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 سونا بن گیا مبالغہ رائی نہیں کر رہا شیعہ کتب دی ذمہ داری نال بازار گیا انہوں جتنا چاہیے اتنا اس کٹوایا سنار نے دیتا قیمت لئی قرضہ دا کیتا باقی اسے جگہ تے آکے انج کر کے سٹیا ترابی دے ہاتھے چاہیے سونا تراب تے آیا تے پھر پتھر ترابی دے ہاتھے چاہیے سونا تراب تے آیا تے پھر پتھر بادشاہ دے کول بادشاہ جی مہربانی بہت شکریہ لے گئے قرضے سرکار فرمایا وزنیہ ڈھیر سارا وزنیہ انہیں کہ جی وزنیہ سارا ویچ دیتا ہی نہیں بادشاہ دا اڈا کی دے انہیں کہ بادشاہ جی وہ تو سٹ آیا نہیں میں نے پتہ ہے بھی رائے ونڈا رہے تھے نہیں سی سٹیچنا بول تو بول وہ پہاڑ پور تے گلنا لے بھی ہندہ تو نہیں سی سٹیچنا چلو ہون راضی جے او اکھے بادشاہ تو سٹ آیا سرکار فرمایا رکھ لمیا پھر لوڑ پہ جانی سی حالات اکو جے نہیں راندے رکھ لمیا حالات اکو جے نہیں راندے رکھ لمیا حالات اکو جے نہیں راندے پھر تینوں لوڑ پہ سکتی ہی سکلین ویر شیعہ بندہ بھی کھائیں بھامیں تھوڑے نال محبت رکھنا لے تے بھامیں تھوڑا جا دائیں بائیں ہے بندہ میں نو میں کھائیں نازم انہوں یہ بولیا رکھ لمیا کول لوڑ پہ جاندی پیرہ تے ہاتھ لا کے آدھے نہیں بادشاہ سخی مینو جو دوبارہ لوڑ پئی کوئی پہاڑ پٹنے آکھنا تایا کچھ نہیں یا علی مدد واہ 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 کیا کہنے بلال جی میں یار صدقے جانا دعا ہے جی دعا ہے بزرگو نہیں میں دیکھنا ہی نہیں میں سونا گھر جا کے پڑی جانے آگا ایتھے کیڑا ہے توجہ انہیں کہ بادشاہ جی نالک بندہ کھلو تو انہیں کہ جی ایڈا کرم سرکار فرمایا میری ولا دل چ رکھ کے جیڑا بندہ دنیا دے پیچھے نسے گا ذلیل تے خوار ہوئے گا میری محبت دل چ رکھ کے دنیا دے بندہ پیچھے بھجے ذلیل تے خوار ہوئے گا میری ولا نو دل تے سجا دنیا نو کنڈ کر منتاں کر دی تیرے بوہے تے ناوے علی نہ کیوں ہے شہرت آستے ناظم نہیں پڑھتا میں تا اے دیکھو نا بزرگن انکھیں چانسوئن لباں تے دادے اے ہیں ناظم دی قیمت بس با مدرشہ میں کدی سکلین ویر نال میرا ایڈا تعلق ہے نال میں کدی کیوں چاچا مشتاق میں آج تک تھوڑا ترلا لیا ہے جو تھوڑا فلانی جگہ تے تعلق ہے تے میں نو پڑھاؤ اوتھے تعلق ہے تے پڑھاؤ میں آج تک تعلق نال پڑھے ہی نہیں کسے سنے ہیں تے آکھے تے پڑھے ہیں جی جی جو تو سجدہ جو ہے گداگری جو ہے مالکان دی گداگری ہے اے ساڑیاں جیڑیاں سفید پوشیاں تے سارا کو جے نا یہ تھوڑا صدقہ ہے او کاندہ عزت دار ہے جیڑا ایتھے سوا گھنٹا پڑھن دے بعد ہی چکر ہے بولو یار میں آپ دی گل کی تھی ہے عزت تا ہمیشہ ہے ساتھ دی ہے نا اور تسی جتنے بیٹھے جے سارے ہے ساتھ لے جے جس تے علی سلام کیتا ہے علی بادشاہ ساتھ تے سلام کیتا ہے اے دیتے نہیں توجہ ہے
گل کریے یا چھٹ دئیے ناراض ہوتا ہوں؟ چلو ٹھیک ہے جی ٹھیک ہے. عیسیٰ علیہ السلام آکھیا بھی جیڑا انہوں نے من لوے نا انہوں مرن نہیں دیں دے. یہ تو گل ادھر ٹر پئی. انہوں نے کہا جی ٹھیک ہے. اور پھر علی بادشاہ فرماندے بھئی میرے نال محبت نہ کرو. ساڑھے جو کسے نال بھی محبت نہ کرو. بندے سوچ رہے ہیں بھی شاید نشے کھلوتا ہے. ساڑھے نال محبت. بادشاہ جی پھر بادشاہ فرمایا عشق کرو. توجہ کرے آجے توجہ کرے آجے. ایک منزل ہے جی جی میں اگلے دن سواری تھا میں ثواب دسے ہے. پیار دی الگ منزل ہے, محبت دی الگ منزل ہے, عشق دی اگلی منزل ہے. تے پھر منزلہ بدھتیاں جان. اچھا ایک گل تو سو بھی تُسی جتنی دیر تھے بیٹھے جے میں کو گل فضیلت دی کرنا علی بادشاہ دی جو ہی گل لئی. ولایت دا یک دم جمپ نہیں آندا بندے نو. بے ساختہ نہیں جے بول دے. چپ کر کے بڑے سنجیدہ ہو کے بیٹھے ہوندے ہو. بزرگوں میں کو گل کراں یک دم تُسی اینج کر کے داد بھی دین دے ہو, اینج بھی کر دے ہو, ہاتھ بھی بلند ہوندے ہیں. کئی بندے اینج کر دے ہو نا. اے جتنی دیر تُسی یہ تھے بیٹھے ہوندے ہو نا ولایت علی دا حسار ہوندے. بس وہ جدوں جوش مار دی ہے نا ادو تُسی داد دین دے ہو. تے جے وہ جوش ہر ویلے روے نا پھر کلندر دی دھمال بن دی ہے. شاید ریونڈ دی تاریخ ہے جے ناظمی جملہ کے صدقے جاواں جدو اندر ہلار ویلے علی راوے تے پھر بندہ کم از کم کلندر ہوندے. تھوڑے کیا کہنے سونا تھوڑے کیا کہنے. ٹھیک ہے بادشاہ فرماندے نے ساڑھے نال عشق کرو. محبت کبھی کم کبھی زیادہ. چلو میں ایک بڑی کلوز جی کر کے مثال دینا. ابن زیاد جدو کوفے آیا نا ایک سی محبت آلا ایک کئی عشق آلا. جیڑا محبت آلائی اس دن آئی مختار او زندانے چور گیا. جیڑا عشق آلا او سولی تے بھی چپ نہیں کیتا. ہوئے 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 اے الگ الگ منزل ہے نا. اور علی بادشاہ کیا کہنے جی کیا کہنے جی کیا بات ہے جی. سبحان اللہ سبحان اللہ. ماں باپ دی گود دا سر ہوندہ ہے. جیڑے گھر دے وچ نماز پڑھیں دی ہوئے بچے پڑھ نہ سکن تے کاپی کر دن نا جی. بھئی بزرگ کوئی نماز پڑھی انہیں پڑھ کے ٹور گئے وہ پچھو نالے وہ کوئی شے بھی کھاندے راسن سجدہ گا دو تو سجدہ بھی کرتے راسن. ادھر ادھر کوئی شے بھی پڑھ لئی پھر دعائے قنوت بھی پڑھ لئی شیواں بھی کھاندے رہے. یعنی کہ عادت ہوندی گھر دے وچ کم ہووے تا ہوندا ہے نا. گھر وچ کم ہووے تے بال کر دین. گھر وچ کوئی کم ہووے تے بال کر دین. پتہ نہیں کیوں گل آ گئی ہے تے کیندا حصہ ہے. گھر دے وچ کوئی کم ہووے تے بال کر دین. شرم نہیں آندی جی ابو طالب دے گھر بت ہوندے تے کعبے چلی کیوں آدا. قرآن پڑھا انجیل پڑھا زبور پڑھا. جنہا اس گل تے بھی ہاتھ نہیں اٹھیا. ہائے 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 دعا ہے بزرگو. ہائے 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 سبحان اللہ. صدقے جاواں بسم اللہ کریے پانی لے. اللہ نے علی دا نزول کر کے منہ فرض دا کعبے نو موڑ دیتا. کعبے دی گل ہوئی ہے تے میں کعبے دی شروع کیتی ہے. اللہ نے علی دا نزول کر کے منہ فرض دا کعبے نو موڑ دیتا. پھر آخیا میں جسم رکھدا نہیں جسم نال میں علی دے جوڑ دیتا. کڈیا مریم نو باری عیسیٰ باری علی دے کعبے نو توڑ دیتا. اور نبی پاک نے منہ دی زبان دے کے علم سارا سینے تے نچوڑ سبحان اللہ. یہ بالکل اے شاعری نہ سمجھے آجے. اینو علم عروض سمجھ کے چوپ نہ کرے آجے. شاعری دی کیٹیگری ہوندی جنوں عروض آدھے. اینو شاعری سمجھ گئے تسی بندے. مولا علی بات سے تو پوچھے گیا مولا ایڈا علم رکھ دے جے کوئی بھی گل ہوئے فوراً جواب. سرکار فرمایا ذاتی تھوڑا ہے لعاب رسول بول رہے. علی دا ذاتی نہیں لعاب رسول بول رہے. اور جو آج تک علی اے جڑی نہج البلاغہ ہے نا لعاب رسول ہے. سبحان اللہ.
بے شک بے شک میرے رسول تو وڈا عالم کائنات وچ کوئی نہیں بے شک نہ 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 کوئی نہیں میرے رسول تو زیادہ عالم اللہ دی کائنات وچ ماں سوائے علی نبی دے باقی علی سارے تو افضل ہے سوائے علی بات چلو موضوع ادھر ادھر نہ ہو جائے ایویں کھلاری ہے نا جڑے پاسے ٹرے ہیں ادھر ہی ٹری اصل کوئی سامنے وہ بن جائے نا گل تو پھر میرا بھی دل کرتا ہے بھی وہ مکالمہ جا بن جاندے تو چلو شروع ہو جائیے علی فرمایا میرے نال عشق کرو عشق عشق کرن دی سب تو خوبصورت دلیل دیاں جناب نو اور مک جائے گی گل ہے جڑے عزت والے چہرے میرے سامنے بیٹھے نے نا اے مینوں دعا دے ہی دین گے مینوں یقین ہے بھی اندی ایڈی ونڈ ہن میں نہ ہی کراں تے میں دس ہی دیواں عشق دی سب تو وڈی خصوصیات ہے بھی وہ منن تو پہلے دلیل نہیں منگدا ہوئے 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 عشق دلیل تو مبرہ ہوندا ہے عشق دلیل نہیں منگدا کوئی بندہ میں نو ثابت کرے میں رائے وینڈ کھلوتا اپنی قوم دا ایک چھوٹا جا ذاکرہ مگر ذمہ داری ہے ممبر تے ایڈے عزت والے چہریاں دے سامنے میں سجا ہاتھ ہوا وچ بلند کر کے پیانا کوئی بندہ ثابت کرے میں زبان اپنی اس بندے دی ساری زندگی غلامی اور تعریف دے وچ دے دیواں گا جیڑا بندہ میں نو ایک گل ثابت کر دے وے بھئی کلمہ پڑھن تو پہلے سلیمان آکھیا ہوئے دلیل دے تے پڑھنا جناب عمار نے کوئی دلیل منگی ہوئے ابو ذر نے آکھیا ہوئے پہلے دلیل دے پھر مننا عشق کرنا لے آنا اینا نے نہیں آکھیا بھی اے درخت ساڑھے کول لگا ہوئے پھر مننے آ اے چند دو ٹکڑے ہوئے پھر مننے آ کول رہ کے بندے موجزے منگ دے رہے کول رہ کے کول رہ کے بندے موجزے منگ دے رہے جڑے نہیں جے بولے کی چاندے جے سویرے ممی کتے نہ پڑھا کول رہ کے بندے موجزے منگ دے رہے کول رہ کے بندے موجزے منگ دے رہے ایوی ہوئے ایوی ہوئے ایوی ہوئے ایوی ہوئے ایوی ہوئے اور وہ سارا کچھ ہوندہ رہا تے پھر سورہ منافقون بھی آ گئی ہائے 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 پھر سورہ منافق اے سلیمان نے موجزہ نہیں منگیا بلکہ متلاشی رہا حضرت عیسیٰ دے بعد آپ ایران دا لبدا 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 آوی حجاز اچ گیا ایک یہودی عورت نے خرید لیا ان دے باغ اچ مزدوری کھجوراں دے کرنی شروع کر دیتی ایک دن سرکار ممبر تے بیٹھے ہیں سرکار فرمائے یا علی ذرا اٹھو علی بات سے اٹھے صحابہ کرام تسی بھی اٹھو صحابہ بھی اٹھے ٹر دے نہ اسے باغ اچ آگئے جتے سلیمان مزدوری کر رہا میں دسنا بھی سلیمان نو لے کے کیویں آئے اسے در باغ دے وچ آ گئے برڑا تینج کر کے ویکھیو سو بڑا غور نال ویکھ کے نا بھائی سکلین مٹی جھاڑ کے تے اپنے دل تے ہاتھ رکھ کے دے اللہ نہ بھلواوے لگ دے دو میں ہوا نے جنہ دے واسطے عیسیٰ دینا تھوڑے یار کیا کہنے تھوڑے کیا کہنے نہیں نہیں حالے اگلے پہ بول دینے جنہی در پنڈال نہ بولے میں نو لگ دے ہی نہیں بھی مذاکرہ رہا حالے نہیں لگ دے ہوا دو میں بھرائے سرکار کول آئے جی سرکار فرمائے تیرے تک آئے ہیں جی میری میں تھوڑی مہمان نوازی کرنا چاہنا سرکار فرمایا یہ آئے سے لئے ایتھوں بال ہائی ایتھے بوو جی آؤ سرکار ایتھے بوو تسی بھی بے بو جاؤ بے گئے یہودی عورت کول گیا آکھ لگا میں جدوں دا تیرے کول آیا میں کدی کچھ منگے انہیں کہا نہیں آج منگنا انہیں کہا مانگ 2 تھال کھجوراں دے 2 تھال اے گل ذہن چ رکھیا جائے 2 تھال کھجوراں دے انہیں کہا لے جا پہلا تھال چایا تے سرکار دے سامنے سرکار ہے لو سرکار فرمائے اے کیا ہے انہوں نے کہا جی صدقہ یا علی تورے آ جا چلو بھی کھا لو توجہ کرو یار توجہ کرو ہاں جڑے اس ناراضگی چو بھی یہ نہ کل کیوں آ گیا میں آن رہی رہنے نہ دیو داد یا علی تو سیورے آ جاؤ چلو بھی کھاؤ
انہوں نے کھانیاں شروع کر دیتی ہیں. وہ پھر گیا, انہیں کہا دوسرا تھال. فدا بھائی توجہ, میں نے دعا چاہیے. وہ پھر گیا دوسرا تھال لے کے, اے لو سرکار. سرکار فرمایا کیے, انہیں کہا جی ہدیہ. سرکار فرمایا آئی آئی لکھائیے. ہر لفظ دا بزرگ ہوئے گل ہی تھوڑے مزاج دیئے, منڈیاں دے واسطے دی گل نہیں نہ کہ بلا اے ہدیہ. سرکار نے کھانا شروع کیتا. سرکار نے حالے پہلی کھجور چاہی تے پیران تے ڈگ پیا. آکھن لگا بسم اللہ کران, میں لبدا ہی انہوں نے پیا سا جنہ تے صدقہ حرام ہے. میں تا لب ہی انہوں نے ریا سا جنہ تے صدقہ حرام ہے. ہولی جی ویک کیا کھن لگا جی عیسیٰ نو جانتے ہو؟ سرکار فرمایا ہاں ہاں. زور میرے کو ہے ہی نہیں, کوئی نہیں جو زور ہے اس گل دا میرے کو. میں رہ ونڈ دا میار تے اج ویکھاں بھی رہ ونڈ زور سن دے, تعلق سن دے, یا لفظ بھی سن دے. بادشاہ جی عیسیٰ, سرکار فرمایا ہاں تسی عیسیٰ نو کی من دے جے؟ سرکار فرمایا اوہ من دے سانو جو من دے. اور پچھلے بندے کیوں نہیں ہاتھ چاہ رہے جی, کیوں نہیں ہاتھ چاہ رہے تسی؟ میرے نال کو رنجش ہے. بہت شکریہ سونا, جوانی میں داغ رہا بھی. عیسیٰ نو تسی کی من دے؟ سرکار فرمایا وہ من دے میں جو من دے. جی نہیں جی کیوں نہیں جی من دے؟ سرکار فرمایا اللہ دا نبی ہے, میری نبوت دا تے اندی ولایت دا اقرار کیتا, سانو ترس آ گیا, اسی نبوت دے دیتی. واقفی تن جاننے انہوں. آکھن لگا جی لب تھونو رہا سا. سرکار ہولے جے ویک کے آکھن لگے تینوں عرفان دے تائر نو اس بنجرے چو آزاد ہی کرا منایا. عرفان دے تائر نو, سبحان اللہ, تائر عرفان نو پنجرے چو آزاد کرا منیا نہ کیو. انہیں کہا جی کالا روزبہ, میرا نام ہے جی روزبہ. سرکار فرمائی دے بات تو سلیمان ہے. ایک نہ گل کرنی, ونڈ نہیں کرنی, ونڈ نہیں کرنی. 5-6 سال ہو گئے رہ ونڈ چ پڑھ دے, ویکھیے تو صحیح بھی ناظم پڑھ دا بھی ہے کہ بس پڑھ دے. ونڈ نہیں کرنی ہے اس جملے دی. ایک ہوندے اسم مکبر, ایک ہوندے اسم مصغر. ٹھیک ہے جی, ایک ہوندے اسم مکبر بڑا نام, ایک ہوندے اسم مصغر چھوٹا نام. اس دا نام ہے سلیمان, جویں کہ فرقان. ٹھیک ہے جی, ایک ہوندے اسم مصغر, ایک ہوندے اسم مکبر, ایک ہوندے وڈا نام, ایک ہوندے چھوٹا نام. ٹھیک ہے, سلیمان اسم مکبر, سلیمان دا اسم مصغر ہے سلیمان. سلیمان سے کیا بات. سلیمان اسم مکبر, سلیمان اسم مصغر. سلمان اسم مکبر, سلیمان اسم مصغر, چھوٹا سلمان. جویں کہ حسین چھوٹا حسن, جویں کہ حسن وڈا حسین. نہیں پھر کدی صحیح ادھر نہیں ٹر دے. مزید سرکار فرمائے بھی تیرا نام ہے سلمان. حدیث قصہ, دعائے توسل, دعائے کمیل, زیارت وارثہ. حدیث قصہ, اے میرے سر تے میں جھوٹ بولا, حسین دی ماں میں ہونے غرق کرے. تسی نہ بول سکو تے میں تھونوں بد دعا نہیں دے سکتا. معافی منگیا جے کم از کم علماء لے تو بھی تیرا کمی آ تے انہیں ایک فضیلت تھوڑے نوکر دی پڑی ہے تے بولن تے دل ہی نہیں کیتا. لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ واللہ باللہ سمت اللہ. جے رسول آکھیا ہوئے سلیمان کلمہ پڑھ, جنہوں نازم وارے چ نہیں پیاندا بوا کھلا ہے کنڈی بند نہیں. میرے کو بزرگ ہے اس تو وڈی قسم ہی کوئی نہیں سی. کوئی ثابت کرے یار حسنین ویر,
यार जुल्करनैन कोई साबित करे रह वेंडे कोई बंदा झूठी तो झूठी रिवायत च विखावे जो सरकार आख्या होवे सलमान पहले कलमा पढ़ ते फिर साडे नाल चल नहीं पढ़ाया नीयत ते भरोसा कीता नीयत ते भरोसा कीता ए नाल सन भाई शोहरत दे शनासुरी है सारे भाई है भाई गुलाम हुसैन ए सारे होते सन इन्हां दे सिर ते कुरान रख के पुछो ए जिन्ना पिंडाल है ना इनू कम अज कम 6 नाल जरब दियो ते सकलैन मेरी एडा वेडा पिंडाल आई ते कोई शिया मां दा पुत्र नहीं जिन्ने खलो के जुमला ना सुनिया होवे खलोण दा नहीं पियांदा जिन्ना हक बने उतरी नाज़म नू दुआ करया जे कौन है सलेमान अली दे बूहे दा नौकर शर्म नहीं आंदी सदका ही मुहम्मद दे मिंबर दा खाना है ओए जाहिला जिन्ना दे बूहे दे सलेमान नू कलमे दी हाजत नहीं उन्हां दे वेड़े दे इमरान नू कलमे दी केड़ी हाय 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 हुण बोलिया पिंडाल राजी हो भी इलाहिया अलीम बाबा मजर शाह भी जिन्ना दे बूहे दे सलेमान नू दरवाजे दे नौकर नू जिन्ना दे बूहे दे सलेमान नू कलमे दी हाजत नहीं उन्हां दे वेड़े दे इमरान नू मेरी करोड़ मजाल है दुआ है मेरे मुर्शद कामिल अकमल बाबा सैयद मुरबत हुसैन शहबाद शादी ए मेरे मुर्शद दा करम है मेरा आपदा जाती कुछ भी नहीं दा तवज्जो है जी सरकार फरमाया या इली बंदा कैसा है जी अपना ही है ले चलिए जी ले चलिए सरकार फरमाया जरा आपदी मालकन नू बुला आदि मालकन नू बुला यहूद नहीं रसूल दे बुलावन ते आ गई सामने ही तो सरकार फरमाया भी इनू असी खरीदना कीमत दस उन्हें कहा जी बड़ी महंगी है सरकार फरमाया दस उन्हें कहा जी इनू आखो तवज्जो इनू आखो ए सामने जेड़ा ग्राउंड है ना 500 गिटकां बोवे खजूरां दियां वो जो जवान होण ते फल लगे 250 ते लगे जर्द फल 250 ते लगे सुरख फल फिर आजाद है मुंडिया की मजलिस ही नहीं अज दी बजुर्ग जेडे ने जिन्हों ने किबला किफैत हुसैन साहब जैसिया हस्तियों को सुने वो दुआवां दे रहे जी जी कोई मैं मुबालगा राही नहीं कर रहा एक तारीख दा बाब है जेड़ा मैं जनाब दे हवाले कर रहा 250 नू लगे जर्द फल 250 नू लगे सुरख फल वो जवान होण फलदार होण फिर आजाद है ते आख कौन रहे जो मंग मैं आखांगा वकार भाई मैं आखांगा भाई बड़ी कोई बदबख्त है पता नहीं इस जुमले का लुत्फ कौन लेगा बड़ी तू कोई बदबख्त है सुल्तान ममलिकत अहदियत तेनू फरमा रहे भी मंग खुदाई मंग मुहम्मद दे के जाए हाय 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 खुदाई मंग मंगियां भी तो खजूरा सरकार सुल्तान ने ममलिकत अहदियत आए सरकार फरमाया फिर आजाद है उन्हें कहा जी आजाद है सरकार फरमाया मकसद खजूरा ना लेना 500 होन उन्हें कहा जी बिल्कुल सरकार फरमाया याली गिटका हो गई होन गियां खाली खजूरा खा लिया ने बंदियां सलमान आखिया नहीं जी छोड़ो उन्होंने ना हाथ लाओ मेरे को साफ पईयां ने यार थोड़ी मेहरबानी उन्हें कहा जी छोड़ो ए वेखो ना जी वो साफ करके रखियां सन ए लो ए सरकार को या इली या मैं गिटकां बोई जाना जमीन तो तुसी पानी दियो
یا تسی بوو تے میں پانی دینا. شیعہ ہی بولنے اہل سنت بھائی اگر بیٹھے ان دا بیٹھنا ثواب ہے. شیعہ بندے تے واجب ہے اس جملے تے بولنا. یا تسی گٹکاں لو رسول فرما رہے ہیں تے میں پانی دینا تے یا میں گٹکاں لائی جانا تے یا علی تسی پانی دیو. بادشاہ علی نے ہاتھ جوڑے تے فرماؤں لگنے جی گٹکاں جڑی ہیں نا او سرکار تسی لاؤ, پانی دینا میرا کام ہے, بھاویں کوثر تے دیاں. نہیں بولن تے دل آندا تے اٹھ جو یار, بہ گئے اسی کردے صاحباں تے دعا تے کر ویر دے حق وچ. ہائے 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 ہائے, پانی دیونا کم ہی میرا ہے. سبحان اللہ. چلو اگلی گل چکراں, پانی ملکیت ہی ہن ساڈی ہے, حق مہر تھوڑی دھی نوں نہیں دتا. ہائے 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 ہائے, حق مہر ملکیت چو دتا جاندا ہے. بے شک ہیں جی ہے نا قبلہ, ملکیت ہوئے تے حق مہر ہوندا ہے, نہیں تے حق مہر قبول ہی نہیں. تے جے حق مہر قبول نہیں تے اولاد اپنی نہیں, تے جے اولاد اپنی نہیں تے پھر جہنم تے اللہ بنائی ہوئی ہے. پتہ جے کندے بغض چھے. چلو جندے حصے دا جملہ ہوندے آستے ہی میں آکھے ٹھیک ہے جی. رسول پاک گٹھلیاں لا رہے ہیں, علی مشک چاہ کے پانی دے رہے ہیں. 499 گٹکاں لگ گئیاں حسنین بھائی. آخری گٹک رسول لائی, علی پانی دے کے حالے مشک صدی پہ کر دے ہیں, 500 جوان ہو کے پھلدار ہو گئے. ہائے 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 ہائے, او تھوڑے اٹھے ہتھانو سلام ہے جڑے کھلوتے ہو یار مالک تھوڑیاں ڈیوٹیاں قبول فرماوے. کیا کہنے تھوڑے, کیا کہنے تھوڑی کیا بات ہے. 500 میری کروڑ مجال, میری کروڑ مجال. آنکھوں تے میں ہن جناب سلمان شروع کرا, وضاحت میں مکا لئی ہے, سبحان اللہ. تشریح مک گئی. ہن کروں گا جناب سلمان شروع, زندہ و سلام. ہن شروع کروں گا. اچھا جوان ہوگی, کھجوراں لگ گئیاں. سرکار فرمایا لے تیریاں کھجوراں اورے دے ساڈا سلیمان. سلیمان اوتھے ہی پیراں تے ڈگ پیا, ہاتھ بن کے آکھن لگا بادشاہ جی مینوں مشقت تو بچایا جے. ہائے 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 ہائے. مینوں مشقت تو, مینوں مالکاں دی عزت دی قسم ہے سکلین ویر میں جملہ نہیں سی آکھنا. تسی 4-5 ہی آکھے حصہ ہی تیرا ہے, گل ہی تیری ہے, وانڈی تیری ہے, تو ہی کر سکنا ہے تے لو پھر ایندی بھی قیمت دے دیا جے. بڑی اوکھی گل جے میں پاک پتن کیتی ہے تے کتے بھی نہیں کیتی تے ایندی بھی پھر مینوں قیمت دے دیا جے. بادشاہ جی مینوں مشقت تو بچا لیا جے. رحمت اللہ ہاتھ رسول سلیمان دے سر تے رکھ کے آکھن لگے میں نبی ہاں, میں ویکھ رہا کوئی ٹائم آون والا ہے, ایک جنگ آئے گی, ساڈی مشقت دا کم تو کرے گا. بکار مولا دی قسم میں راضی ہوں تیرے پنڈال تے ایڈی اوکھی گل تے بولن, میں راضی ہوں جی. ہائے ہائے ساڈی مشقت. ساڈے دوواں بھراواں دی مشقت دا کم کلا کرے گا. کیڑا ٹائم آیا جی؟ چلو نہیں پریشان تھانوں کاندے تو کرنا, سبق سنا رہے ہیں میں. استاد سیریس ہو کے ہی سن دینے. جی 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 جی. جنگ خندق درمیان لگ گیا خیمہ. اللہ مان. 4 چفیرے سرکار نے نہ پمیش کیتی ہیں, گنیاں لا کے نہ چنگی طرح اینج قبلہ دعا کرے آجے. تسی میرا بھائی ہے ظہیر, مینوں ویراں تو پیارا ہے, تسی ہوندے والد ہو, میرے بزرگوں دعا کرے آجے. اینج کر کے نہ سرکار ایک دائرہ لایا, حصے کیتے. آ تیرا حصہ ہے تو کھودنا ہے, آ تیرے تو کھودنا ہے, آئے نہ حصہ تیرے تو کھودنا ہے, تم ہی کھودنا ہے. اے سارے نے حصے کھودنے, اے دو حصے ساڑھے بھراواں دے. اے حصہ علی دا, اے حصہ میرا. ٹھیک ہے اسی بھی کھوداں گے. بندیاں نے کہو او کئیاں بیلچے چال ہے. سلیمان پھر پیراں تے جدوں دایاں کچھ منگیا ہے. وہ باغ علی گل جنوں یاد ہے, جدوں دایاں مولا میں کچھ منگے, کنے تھال ہوتے منگے ساسو؟ بادشاہ جدوں دایاں کچھ منگے, سرکار فرمایا نہیں. آج منگا خالی تن ملاؤ گے؟ سرکار فرمایا نہیں. آپ دے دوواں بھراواں دا حصہ مینوں دیندے ہو؟
مینوں نہیں پتا کہاں حصہ منگیا سو بیٹھک ہوندی تو میں دسدا بھی حصہ منگیا کی سو اے تسی دوویں بھرا اپنا حصہ مینوں دیندے ہو سرکار فرمائے انہوں وعدہ کر لیا ٹھیک ہے تسی بات ہو تو چھامے بو دوویں بھرا ہو جائے گا اور ایک خندق کھودی بھی سلیمان دے مشورے تے گئی ہے کیونکہ اے ایرانی رواج ہے عرب دے وچ کیونکہ او جڑا ابو جہلا تے انہوں نے ادھر اپنا ایک بندہ پتہ نہیں ان دا کوئی ابو کر کے نام انہوں یاد نہیں چنگی طرح دا پیا جی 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 سبحان اللہ ہیں جی نہیں یارو کوئی ابو کر کے نا سی اون دا ایک پتر سی مشہور او ہے مسافر دا سی مشہور لگدا ہوندا سی اون دا مینوں نا نہیں پیاندا ریونڈ ٹر گیا ریونڈ موجود ہی نہیں حسینیہ سے بیٹھا موجود ہی کوئی نہیں بیٹھا میں کی او سی جی قبلہ او سی تے او نے آکھیا بھی اے محمد دے لشکر اچ کوئی ایرانی تا نہیں انہاں کہا کیوں انہاں کہا جڑی خندق پہ کھدیندی ہے عرب دے ویچے رواج نہیں انہاں کہا جی ایک ہے ان دا نام انہیں ہن سلیمان رکھے انہیں کہا بس یہ دی شرارت ہے جی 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 تاریخ ہے ملتا ہے بھی او خندق کھودی گئی اور اس خندق دی بڑی جی پریشانی بنی باہروں کوئی اندر نہیں سی آ سکتا باہروں کوئی اندر آ سکتا ہی نہیں سی اور این دی ڈبل پریشانی سی جنی اونا نو سی اونی کچھ اندر لے آنو سی یار ادوں دکھ لگتا ہے جدو قیمتی گل تو نہیں سے بول اونج داد بڑی ہے جے باہروں کوئی نہیں سی آ سکتا قاری جان محمد جی یاد آ رہے ہیں پڑھا قاری صاحب یاد آ گئے نے پڑھا آئے ہو قاری تیری قبر نو سلام ہے وہ دن بھی جدوں عمر ابن عبدالواد تھے وہ اپنا اکرمہ بن ابو جہل تھے وہ 3-4 بندے ہوندے نال اور بھی آئے نا تے مولا علی نے انہوں مار دیتا بڑے تھے بندے اپنی گلاں کر دیں قاری صاحب نے تے نہیں کی تھی میں آپ دلو کروں ہاں بھئی سرکار ہوندے تو چڑھ گئے تو مارن لگے تو انہیں کوئی گستاخی کی تھی تو سرکار نے منہ صاف کر لیا تو تھوڑی دیر پھر دے رہے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم انما یرید اللہ لیذہب تاریخ دیئے ساریاں نام منی جو جے علی بادشاہ دا اے یار عام چیر ہے کی کل دا کل کفر تے گستاخی کرے تے سرکار دے چہرے تے آ جائے خدا دا خوف کرو میں مندہ ہی نہیں اس گالنو پھر انما یرید اللہ علی آیت کدھر گئی جی بھئی رجس ہے نا تو دور ہے او کفر ہے تو منہ چو بھی تو رجس نکل رہے ہیں نا تے چہرہ نہیں جے پتہ کندہ چلو ایک بندے نے آکھیا یا علی عجیب گلنا بھی رسول کر دینے بھی علی دا چہرہ ویکھو تے اللہ دی عبادت ہے بندے دا بندہ چہرہ ویکھے تے عبادت اللہ دی تھوڑی ہوندی ہے سرکار فرمایا غور نال ویکھ جے اے بندے دا چہرہ ہے تے بندے دی عبادت ہے تھک گئے ہو میں ہلے شروع نہیں ہویا تسی تھک گئے ہو ہون بندیاں نا ہو سونا نا ماحول نہ خراب کرو میں نو ویکھو جے نظر نہیں آ رہے تھا کہ ڈھیر ساری جگہ خالی پہ اگے آ جاؤ ماحول نہ خراب کرا جے میں رات لائی کھڑا جے مجلس تے نیاز حسین ماحول ڈسٹرب نہ کرے آجے میرے ویران دی محنت مالک قبول فرماوے ٹھیک ہے جی چلو جی قاری صاحب دی گل کریے پتہ نہیں کدھر ٹورو ساں قاری صاحب دی گل کریے جدو عمر ابن عبد نو مار دیتا نا عمر ابن عبدود نو مار دیتا تو او جڑے نال آئے سن او بھاج اٹھے خیمے دے ویچ کچھ مجاہدین نے ویکھا بھی بھجدے پہنے وہ آپ دے گھوڑیاں تے بیٹھے تو نہ پیچھے گھوڑے لال ہے بھجدیاں دے پیچھے قاری صاحب دا جملہ ہے تے مولا دی قسم مینوں جدوں یاد آئے نا میں اکھاں بند کر کے تے قاری صاحب نو داد ہی دیتی جانا ہونا کاش شکلین ویر پڑھدا ہوندا تے میں اٹھے بیٹھ کے سندا تے میں پھر انہاں دسدا بھی دی قیمت کی بندی ہے او بھجدے بھی جان تے ایک دوسرے نو آدے جان یار اے پیچھے گھوڑا ہے پیچھے کوئی آندا پیا او آدے ہاں ایک کافر آتا ذرا واگ روک علی تے بھجدیاں دے پیچھے کدی بھجیا ہی نہیں ہائے کیا بات ہے کیا کہنے
علی تے بھجدیاں دے پیچھے کدی بھجیا ہی نہیں. کافر اگے اگے تے مسلمان پیچھے پیچھے. جدو انہوں نے یقین ہویا نا بھی علی نہیں, انہوں نے گھوڑے موڑ لے. انہوں بھجدیاں کافراں اج میں ذاکر اسی نہیں پڑھ دے اوکھے بھامے سوکھے. انہوں نے گھوڑے کاری صاحبہ دیان موڑ لے. اگوں پھر ایک شیر بڑا خوبصورت پڑھ دیان. انہوں نے کہا جدو انہوں نے گھوڑے موڑے نا تے بندے آکھے جی پھر کیوں آیا؟ کاری صاحبہ کہا کھلو جو پہنچی وہاں پہ خاک جہاں کا خمیر تھا. ہائے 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 ہائے. ٹھیک ہے جی. خندق سرکار اے آپ دا حصہ میں نو چدیو موک گئی جی. عزت سلیمان دا جملہ کھاں اے آپ دا حصہ میں نو دیو. بندیاں تسی بادشاہ ہو تھے چھانتے جا کے آرام کرو. بندے ایک دو جنہوں کونیاں ماریاں. انہوں نے کہا ایک ہے بڑھڑا آج مر گیا. این دے کلو 3 حصے خودیندے ہی نہیں. ٹھنڈ دے موسم میں ہوئی ہے یہ جنگ, جھاڑے کے موسم میں سردیاں چ ہوئی ہے جنگ. تے کھان نو ٹکر کونی سی. ٹھنڈ ہوئے تے کھان نو شے کونا ہوئے تے ریونڈ نہیں سمجھدا. ٹھنڈ ہوئے لے صدقے جاواں ایک ہوئے ٹھنڈ تے ادھروں کوئی شے کھان نو نہ لبے. ٹھیک ہے. ایسے مزاج دے بندے سن. وہ ٹھنڈ تے انہوں نے کہا بھی آج گیا 3 حصے دے کلو. انہیں کئی چائی تے کھودنی شروع کی تھی. مینوں کلمے دی عزت دی قسم ہے جوانا حالے اپنے حصے دی چوتھائی نہیں کھودی. اے 3 حصے کھود کے تے باہر آ گیا. اور پھر کھودن دے بعد بازار گیا مزدوری کی تھی. مزدوری کر کے پلے داری کر کے جو بھی کر کے 1.5 سیر یا سیر کھجوراں ملیاں. تو کھجوراں لے کے نا سدھا سرکار دی بارگاہ حاضر ہو گیا. بادشاہ جی تسی تو دوویں بھرا کھاؤ نا. اے جڑے یہاں دے نہیں جے خون پسینے دی کرتے کھانی چاہی دی ہے. اے لو 2 بندیاں دے ہاتھ کھول جان تو میں ممبر چھڑ دیا. 2 بندے نے جڑی میری نظر جنہوں نے ہاتھ کھولے نہیں حالے تک. چلو انہیں کہا جی جڑی یاد ہے جنہاں بھی خون پسینے دی کرتے کھاؤ. بادشاہ جی ہے خون پسینے دیجئے تے میرے لوگ قبول فرماؤ. تسی تو کھاؤ نا 1.5 کلو ہن. چلو تسی کھاؤ. سرکار فرمایا عادل رسول ہے نا. سرکار فرمایا نہیں یار سلیمان مناسب نہیں. اوے سینکڑا بندے نے جڑے خندق کھودی جاندے نے تے ٹھنڈ بڑی ہے انہوں نے بھی کھوائی دئیے. جی سرکار میری مجال ہی نہیں جی میں تھوڑا حکم. تو جھولی پکڑ کے کھڑ. جی جی بادشاہ میں جھولی پکڑی ہوئی ہے. چلو بھی آؤ لنگر دا ٹائم. مینوں مالکاں دی قسم ہے بھائی فدا حسین میں آج حسینیہ دے وچ لنگر چلدا نہ بھی کھاواں تے قوم دی ملکہ تو ناظم ذاکری کیوں منگی ہے. چلدا بھی کھاواں گا ہنے لنگر. جھولی بتاؤ کنیاں کھجوراں سن؟ بولو بولو بولو. 1.5 سیر کھجوراں. جھولی کر. انہیں جھولی کی تھی. رسول جھولی بھری. چل ٹور اگے. اگلا چل ٹور اگے. 700 بندہ چل ٹور اگے. اگلا تم بھی آ. ٹور دے گئے. جھولی ہوتی ہے. جھولیاں بھر کے بندے ٹور دے رہے تے چل لگے. 1 منٹ میں نو سنیا جے 1 منٹ اس جملے دی تے کی مطلب کی تے ٹھیک ہے نہیں تے پھر اگے تو میں پڑھنا نہیں ممبر تے. اے تھوڑے نال میرا وعدہ ہے. ایک بندہ آیا تے سرکار نا انہوں کھجوراں دتیاں تے وہ پھر جھولی لے کے کھلوتا رہا تے سلمان آکھن لگا بادشاہ جی ہور دیو چا. انہیں ہور سرکار نے پا دیتیاں تو پھر کھلوتا رہا. سرکار فرمایا جاندہ نہیں ہو ہولی جی آتے بادشاہ ہیں دا جھولی نل کی بننا ہے دی باغ تے نظر ہے. جڑا ڈر گئے ہوں تو داد نہیں منگتا. جڑا ڈر گئے ہوں تھلے کرے ہاتھ. جڑا کمی ہے بطول نہ بولے میرے نال یار. تھوڑی کیا بات ہے. تھوڑی سماحت دی کیا بات ہے. اینا حلالیاں دے کیا کہنے یار. اے ویرن مولا دی قسم ہے تھوڑا خلوص بول رہے ہیں ناظم نہیں. دعا ہے سی لو جی راضی ہو.
جی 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 انہاں دے کرم دی انتہا دے کیا کہنے جھولی پکڑ کے بہ تو جھولی پکڑ کے بہ چل چل ٹھیک ہے بڑی چل لگے اگلا بندہ آ گیا اگلا آ گیا اگلا آ گیا ایک بندہ آیا تو کھا کے تو دوبارہ آیا انہوں نے کہا جی ہور دیو تے کھجور بندے جھولی چ پوائی ہوئے تے جھولی تو صاف ہی ہوندی ہے نا ایک بندہ چول جھولی چ لے کے پھڑیا جاندہ ہے یا کھجوراں لے کے وہ جھولی دے وچ نا وہ میں سرکار فرمائے پھر آ گئے انہوں نے کہ جی تھوڑیاں جی ہور دے دیو تے کی جادو ہے کوئی کھجوراں تے مکدیاں ہی نہیں پیاں جادو ہے کوئی کھجوراں تے مکدیاں ہی نہیں پیاں جادو ہے کوئی کھجوراں تے مکدیاں ہی نہیں پیاں ذاکری چھڑ کے نا گھر چلا جاواں بندہ جیندہ بیٹھا ہوئے تے نہ بولے اے جادو ہے کوئی کھجوراں تے جیڑا مکدیاں نہیں پیاں سرکار فرمایا تیری ماں تیرے غم دے وچ وین کرے اے جنگ اگر قیامت تک لگی رہے تلوار علی دی چلے گی لنگر سلیمان دا چلے اے لگ گیا جی دسترخوان لگ گیا نا دسترخوان کھل گیا نا لنگر بولو بولو علی لال کا لنگر ہائے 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 تھوڑی کیا بات ہے جی بسم اللہ کریں جی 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 صدقے داد سونی ہے نعرہ سور دا کوئی سناوے آت لطف آ جاندہ کیا کہنے جی تھوڑے کیا کہنے زندہ و سلامت جناب دا وقت نہیں میں ضائع کیتا اگر اے جنگ قیامت تک لگی راوے میری کروڑ مجال ہے میری کروڑ مجال ہے قیامت تک لگی رہے تلوار علی دی چلے لنگر سلیمان دا غدیر اچ رسول ہاتھ بلند کیتا علی دا تے علی دیاں دھیاں نو ہاتھ بدوامنے پہ گئے واہ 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 جس علی واسطے شب معراج اللہ پردے دا انتظام کیتا اون دیاں دھیاں دے برکے لے گئے میں صدقے جاواں میں جان بوجھ کے دیر کیتی ہے تو لمبا پڑے ہے میں اتنا موڈ ہی نہیں میرا پڑھن دا اور میں نو حکم سید زادی دا مسائب پڑھن دا ہویا ہے جیڑا میں زندگی چک دو ہی پڑھے ہے چلو جتنا ممکن ہے میں پڑھ دا میں جان کے چاندہ سا بھی تھوڑی جی رات دا پہار ود جائے جنازہ اینا بھینا دے ویچ اوس سید زادی دا آونے جیڑی ہئی 4 سال دی مگر بڑھڑی ہے جیڑا شیعہ ہو کے ہائے بھی نہیں کر سکیا ہائی 4 سال دی ہائی بڑھڑی میں صدقے جاواں ناظم دی ناموری آستے کوئی نہ روے میری ناموری آستے نہیں رونا میں مسائب اس بی بی دا پڑھن لگا جڑی موقع دی گواہ ہے اور رائے ونڈ نہیں جاندہ تے کون جاندہ ہے سکلین بھائی ہائے دی صورت چ وڈے بھائی جے میں نو جواب دے ویا جے قتل کوئی کسی نو بے گناہ کر دے وے نا تیوں دا ہوئے گواہ تے قاتل دی کوشش ہوندی ہے بھی جتنی جلدی ہو سکے میں گواہ مٹا دے وہاں محمد باقر 5 سال دے انتے نالن شمر حرام زادہ جناب باقر نو نہیں ماردہ اے حسین دی دینو ماردہ یہ سواستے آبین دے قتل دی گواہ مٹ جائے واہ میں بسم اللہ کراں میرے بزرگوں وڈے بھائیوں مالک سلامت رکھے جائیاں دے کاجوں نے میں سوچ رہے ہیں بھی ایڈی دکھی کہانی اس بی بی دی کتھوں شروع کراں چلو ایک گل کرنا تے پھر 2 وین پڑھ دیں تسیں بیٹھے ہو تھوڑے پاسے دے نال آیا کھڑا ہے اندہ ویر مکان جنلن نشانیوں دیئے ہے بھی روندہ رات ہے میں بسم اللہ کرنا چاچا دھیاں دا کج جو بھی
دھیاں دے لیکھ نصیب شاءاللہ چنگی ہونی صحت یابی والی زندگی ہوئے پاسے کسے دے نال ضرور بیٹھن اے نہیں پتہ بھی کتھن موجود ضرور ہیں تے واجہ دی بہن دی مکان جھلن آئے مردان دے وچ سجا دے اونا مستوران دے وچ دو بیبیاں بیٹھی ہیں نہ انہوں نے نہیں لیندہ دسنا آج بھی نشانیاں ایک دا پاسا زخمی ہے ایک ساری زخمی ہے ایک دا پاسا زخمی ہے ایک ساری زخمی ہے تے مکان وہ دی لین آئیاں بیٹھی ہیں جن دے دور کربلا لے گئے تے موتی شام تک ڈھاندے گئے واہ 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 علی دیاں دھیاں راضی ہونی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بسم اللہ چاچا نوکری ہے میری میں لکھ وارا کھاں حسین دی دھی پیو دی شہادت دے بعد ستی نہیں سوندی ہے تے تڑپ کے اٹھ جاندی ہے تے رو کے آدھی ہے یہ ماں نیندر آندی ہے مینوں بابے دا گل نظر آندا ہے شمیر دا خنجر نظر آندا ہے واہ واہ ہر بی بی سفر چوکھی ہے معصومہ بہوں اوکھی ہے مینوں ویکھیا جے اے ہی رسی گل وچ اے جڑی گل وچ رسی ہے نا ایو انج کر کے ہاتھ وچ تے بہ گئی اٹھ دی کنڈ تے کوشش کریں یار کوشش کریں مولا دی قسمیں میرا وجود پہ کمبدا ہے جو میں اس بی بی دی شہادت پڑھی کدی نہیں مینوں بھائی اور آکھے یا میں تھوڑے کو لے تھے 13 سفر تے پڑھی ہے بابے رحمت شاہ دے دربار یا علاقہ نواب صاحب مینوں من ہے میں پڑھدا ہی نہیں ہے اس بی بی دا ایڈا اور آج بھی ہو سکتا ہے میں شہادت نہ پڑھ سکاں لیکن جتنے دکھ ہیں میں تھوڑے واسطے وہ پیش کر دینا تیری ہنج واسطے منگدا پندا اٹھ دی کنڈ تے بہ گئی تے راہ دے وچ نہ اٹھ دوڑ دے ان تے سنبھل نہیں سکتی تے جھڑ پاؤندی ہے جتھے جھڑدی ہے سانگ حسین دی زمین چلے جاندی ہے سانگ نہیں ٹردی تے سجاد دی کنڈ تے شمر لکھدا ہا 17 سجاد دی زخمی کنڈ جدوں وے دی ہے تے اسے لے ٹر پاؤندی ہے تے آدی ہے میرا ایکو رہ گیا ہے میرے ویر نو نہ مارو واہ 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 بار بار جھڑدی ہے نا تے شمر آیا ہے حسین بن نمیر کول اور حکیم بن طفیل کول ان دو کمینیاں دے کول ہے کچھ بندیاں حیران ہو کہ میرا منہ ویکھے حسین او حرام زادہ ہے جن دو ماما دا سانجا پتر مارے ہے واہ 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 یار تو شیئے یار تیرا ہاتھ سینے تے آمنا چاہیے حسین او کمینے جن دو ماما دا سانجا پتر مارے ہے معافی دیو جنہ دی چھت تے عباس دا علم ہے حکیم بن طفیل او بغیرتے جنہیں اوکھا غازی نو گھوڑے تو لا اس گرز مارے آتے غازی دا سر چوں حصہ تقسیم ہو گیا انہ دے کول آیا شمر تے وے کیا کھن لگا اے حسین دی دھی بار بار جھن پوندی ہے تے سانو انعام لونے چن دیر پی ہوندی ہے انعام لونے دیر پی ہوندی ہے پتر مرن حکیم بن طفیل دے خدا اندیاں نسلاں تے لعنت کرے کرو کرو لعنت کتے نہیں جاندی کچھ نہیں ہوندا مجلس نو ہاں جو ہے جڑی قوم دی ملکہ نے چاونی ہے اے حکیم بن مینوں ویکھیا جے صحیح تھوڑی ہنج جانے تے میری سین جانے ویکھیا جے مینوں حکیم بن طفیل کتے دا بچہ شمر نو آدھا انج کر اٹھ دی کنڈ تے حسین دی دھی نو رکھ کے نہ تے کوئی رسی لیا یار سکلین ویرو بندہ شیئے جیدی ہائے بھی نہیں نکل سکی چل ماتم تا تینو دیونے بی بی ہائے بھی نہیں ہو کر سکتا اینا میری سین نو اٹھ دی کنڈ تے رکھ کے اتو رسیاں دے نال اینا میری سین نو محفوظ کیتا ہے معافی دے بیا جے اس تو اریان تے اس تو کھلا میں نہیں پڑھ سکتا میرے کو لفظ کوئی نہیں جدو کسے آبادی دے وچوں گزردہ ہنا لی دی اس دھی دا معمل تے اٹھ لنگیا اس لے شہر آلے ویک کے ایک دوجہ نو آکھنا باقی سارے اٹھا تے قیدی نے اے قیدیاں دا کوئی سامان بنے ہوئے اے لگ دے قیدیاں دا کوئی سامان بنے ہوئے
اور پھر ایڈی اوکھی بدے ہتھاں دے نال پیو دے قاتل دے دربار چا کھڑی. ٹائم ہے نا تھوڑے کول میں اس بی بی دی غربت پڑھاں, وقت تے ہے نا جناب کول, میں بسم اللہ کراں جی. آ کھڑی بزرگ روایت پڑھ دے ہوندے ہیں اور کتاباں دے وچ مل دے. حسین بخش جاڑا صاحب نے بھی بھائی غلام حسین لکھے مجالس فاخرہ کتاب وچ بھی یہ شمر لئین نا سامنے بچی نو ویکھ کے تے اینے یزید نو آکھے ایسی جنہیں دیر کیتی ہوندے قتل ہونے چ. آ جڑی 4 سالاں دی کھڑی ہے نا, اے خنجر دے وچ ہاتھ پا لیندی ہے, اے خنجر دے وچ ہاتھ پا لیندی ہے. یزید آدھے تو خنجر چھڑایا نہیں, آدھے دے ہاتھ کھول کے ویکھ. واہ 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 میریاں بہناں میں تھوڑا پتر ہاں, ویر تھوڑا میں ممنون ہاں بھی ویر میرے شہد بزرگ رو تھک پین. مکان اج دی تھوڑی یہ جنازہ ہی تھوڑے چاونے حق ہی تھوڑا بن دے ایڈا سونا وین کر کے تے ماتم کر کے روون دا. میں اس کیمرے تو ادھر ہی نہیں ویکھیا بھی تسی کتے بیٹھی ہو, میری آقا زادی دیاں مہمان ہو, پتر ہاں تھوڑا بھرا ہاں, حق ہی تھوڑا بن دے. آدھے اندے ہاتھ کھول کے ویکھ, میں اندے تو 9 وار خنجر چھڑایا ہے, 9 وار میں اندے تو خنجر چھڑایا. بھائی سکلین اس جملے دا صدقہ تھونو شفا ہوئے. میں کدوں دا سوچ رہا بھئی یہ روایت ہے پڑھاں نہ پڑھاں پڑھاں نہ پڑھاں, چلو ماحول جے بن گیا تے میں پڑھدا. جدوں اے معصوماں نو ماردا نا شمر, اس لین دے کول باقی فوجی آ جاندے ہیں تے وعدے ہیں یار او سامنے حسین دا پوترا ہے جندا نا ہے باکر, اگر تینوں ڈارے بھی تو سجاد وقت دا لیے انہوں نہیں مار سکدا, کو ہاتھ نہ اٹھا لوے تے او بھی تبال ہے تو انہوں مار. آدھے تیرا کی خیال ہے میں دی دھی نو مارنا, آدھے ہور کنو مارنا ہے, آدھے میں دی دھی نو نہیں ماردا میں سانگ آلے نو مارنا. آدھے سانگ آلے نو کیویں مارنا ہے, آدھے یہ تھے کھلو اس کتے نے میری سین دینا یتیم سمجھ کے تے انہیں شفقت دا ہاتھ ہنجی آکھاں انج آکھاں. نہیں چاچا اس کمینے نے مارے میری سین تے رخسار تے تماچا, میری سین بازار تے جان پئیے تے شبیر دیاں سان تے اکھاں دے وچوں آنسو نکل آئے. آدھے ویکھ ماردا اینوں تکلیف ہونوں دی. آدھے تو کیویں اندازہ لائے بھی تکلیف ہونوں ہوندی ہے. آدھے 10 محرم ای دیگر دا ویلا ایندا سر سجدے چا تے میں نہ ضربہ ماریاں اینوں آدھے میں 7 ضربہ مار لیاں تے نے تسبیح نہیں چھوڑی. آدھے میں 8ویں ضرب مارن لگا تے دی دھی نے آکے خنجر چ ہاتھ پائے. آدھے میں ویکھے تسبیح پڑھدا رہے تے اللہ نو یاد کردا رہے. آدھے خنجر چھڑوا وناستے میں دی دھی نو تماچا مارے آئے تے تڑپن لگ گئے تے آدھا میرے سامنے میری دھی نہ مار, او میری دھی نہ مار. آدھے نو تسبیح بھول گئی تے رو کے آدھا فضا میری دھی خیمے. ہائے حسین ہائے تکار یار, ہائے دی خیرائے تمنگ لی دی تھی تو. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. میں صدقے جاواں آدھے مار دے نو تکلیف اندے پیو نو ہوندی ہے, زندانوں میں لیا جاندی چھت کوئی نہیں, بس ختم جی. ایک وینی ویرن پڑساں راضی رویا جے اوکھی گل ہی تسی ذمہ لائیے. میرا دل کو جو ہو رہا میں اس بی بی نو اتنا پڑھ دے ہی نہیں سکلین بھائی جان دیں ریونڈ جان دے, میں اس بی بی دا مسئب پڑھ دے ہی نہیں. کی دسیے ہوں دے بارے تسی کدی 4 سالان دا ویسے بروڑا بیکھیا ہے. اے نو ذاکر پڑھ دے نہ جھنکاں تے مار مار کے تے اس بی بی نو بروڑا کر دیتا. مینو مولا دی قسم ہے اے برڑی فقط اس واسطے ہوئی اے کتا شمر مار دا اسے لے آئی جدوں عباس دا گھوڑے دی گردن اللہ سر معصومان دے کول آندا ہا اس لے رسی چ ہاتھ پا کے دوسرے ہاتھ نال تماچا مار کے آدھا ہن سد چاچے نو ہن سد چاہے ہن سواہ واہ اے عطائے رہ وڈ تیرے تے ہن رنے ہو جویں میری مرضی ہے میں صدقے جاواں. گلیں ہی جیاں کر دیاں جو برڑی ہو گئی زندانوں میں لیا جلی چھت کوئی نہیں. ایک دن
آسمان نو ویکھ کے آدھی میرا اللہ مینو بابا ملا، تینوں میرے بابے دا واسطہ، مینو بابا ملا، تینوں میرے ویر دی جوانی دا واسطہ، مینو بابا ملا، تینوں میرے ویر دے لاش تے گھوڑے بجن دا واسطہ، مینو بابا ملا۔ جناب فضا کولا کھڑی کہندے نال گلاں بھی کر دی اللہ نال، کہ پیا دیے بابا ملا تے میری دھی واسطہ دے نہ مل جائے۔ چل دادی پھر میں بھی ہاتھ بلند کر دیاں، تو آمین آکھ، ہن جیڑی دعا منگ دیاں نا اللہ رد نہیں کرے گا۔ دو میں ہاتھ ودا کے آدھیے میرا اللہ تینوں واسطہ ہے میری دادی دیاں ٹوٹی ہوئیاں پسلیاں دا، آج مینوں پیو شام دے درو دیوار ہلن لگ پے، تیر نامی بندے دی ڈیوٹی ہے حسین دے سر تے، اے آدھے میں ویکھے یزید اپنے پلنگ تو ڈٹھا تے آدھے درو دیوار پہل دن قیامت آونا لیے، آدھے آئی نہیں انہیں دو وین چکیتے تے برباد ہو جانی ہے۔ کہنے آدھے حسین دی تھی کیویں چپ کر دیئے پیو دا سر جاوے، آدھے تشت رومال ہٹا، رومال ہٹیا تے انہیں انج کر کے حسین دا سر چایا، آدھے جا لے جا زندان دے وچ، انہیں سر چایا تے زندان دے دروازے تے آکے دے سجاد پیو ملنا یہی، کڑیاں لے ہتھ ودھائے سجاد تے بابے دا سر نہ انج کڑیاں تے انج رکھ لیا، تے بابے دے غور نال ویکھیا تے وال خون نال پیشانی تے جمے ہویاں، ویکھیا تے بابے دے رخسار دے وچ کربلا دی مٹی زخمائچ، بابا اکھ کھول، بابا قیدی پتر دا سلام، حسین اکھ کھولی، اکھ کھول کے آدھن ہے سجاد بڑھڑا ہو گئے ہیں، بابا تیری بھی تو داڑھی چٹی ہوئی ہے، میں تو پتر اکبر دی لاش چاہیے، رو کیا دے بابا اکبر چاونا سوکھ ہے، ماما نال کدی ایس بازار، او بابا کدی ایس بازار، بابا تو اکبر چاہیا مینو اکبر دے قاتل واہ واہ، صدقے جاواں ہیں باکر دی کی میں نبدی پئیے، رو کیا دے دادا نہیں بہندہ ودا، دادا نہیں بہندہ ودا، معصومہ بابا ملنا آئی میری سین زندان دی مٹی تسم گئی تے رو کیا دیئے سجاد میرے بابے دا سار میرے سینے تے رکھ، کڑیاں لے ہتھاں دے نال بابے دا سار سجاد سینے تے رکھے تے دوئے بھائی بابے دا سار تے رکھیے، رو رو کے پیا دیئے بابا میں آج ادھار لہیں دیاں، بابا کدی وقت ہوندہ تو سا تھکے ہوئے آندے آوے میں سینے تے سمدیاں ہے، بابا آج دھی پیا دیئے تھک گیا ہے تا دھی دا سینہ حاضر، میرے امام دیا کھلیے دھی دے کے آدن میری دھی کی میں پہنی بدی آئی، دھیاں لے میرے سامنے بیٹھے ہو، ہائی سب تھوڑی جی آواز بتاؤ، مہربانی میں ایک دی تھوڑی جی آواز نیاز حسین، تھوڑی جی آواز بس ٹھیک ہے، مہربانی جی شکریہ، تُسے دھیاں لے بیٹھے ہو، جدوں گھروں بندہ ٹور جائے، تھوڑی دیر دے بعد واپس آئے، چھوٹی دھی ہوں دی ذوالقرنین، جدو پیو گھر آوین پہلی گل کر دی بابا ٹور گیا سے مینو ویر نے مارے، بابا تسی کوئی نہیں مینو چاچے جھڑکا دی دین، بابا تو کوئی نہیں مینو مامے مارے ہے، پورے 6 مہینہ دے بعد بابے دا سار سینے تے رکھی بیٹھی ہے، میرے امام کھولیے رو کے آدن میری دھی کی میں ودھی نبدی ہے، رو رو کے پیا دیئے دھی رو لگئی ہے، ہوئے سفران دے او اسمت دا پا کہ نگینہ سب چھوٹی قیدن او میں نوادن بابا او میرا بھول گیا نا مسکینہ رو کے آدھیے نئیوں مٹیاں دے، میرے امام رو کے آدن میری دھی جدو دا محرمہ تیرے رخسارہ تے داغ کوئی نہ ہے نا، اور میری دھی ہون کیوں داغن رو رو کے پیا دی علی اکبر دی اور جاگیر دے وچ اور
مینو شمار تماچے ہائے او مارے میں لاش تیری کو بابے دے سینے تے بابے نو سمایا ایسا یا انا للہ ہے وا انا الہ راجعون ترائے دن جنازہ رہے وینڈا لیو پیارے آئے سجاد ترائے دن بھین دے غسل کان پانی منگداری ہے بھین نو کفن نہیں دے سگیا ہوا میلا چولا جڑے ویلے جمعے دا دی چڑھائے پتر نا لا کے بھین دا میت چاہ کے ٹرائے بازار دے کونے چاہ کے رک گئے اور رو کے آدھے باکر جمعہ پیا مقدائے انہیں مسلمان بائے رامنے نا انانو آکھ میری پھوپھی مر گئی ہے باکر مسجد دے دروازے تے آئے نکل دے نمازیاں دے دامن پکڑ دے آج میری پھوپھی مر گئی ہے کمینے دھکے دے دے آئین آدھے آئین کے ہویا باغی دی تھی آدھے آئین کے ہویا ساڑھے باغ واہ بابے دے کو لائے بابا کوئی نہیں ہو جنازہ پڑھنا دین چاہ کے ڈر پائے قبرستان دے وچ آئے کھٹی کھٹائی کبار دے وچوں دو ہاتھ باہر آئے آواز آئے مینو دے میں اکبراں بھین دیتی ہے تے رو رو کے پیا دے آئی تھکی ہوئی شام دے سفرا دی ہوئی میں کم سن بھے نہ کچھ آوے نہ زخم